مقبوضہ جموں کشمیر وچ بھارت کی طرف تے کدے ایک تو کدے دوئے بانے کشمیری عوام دی جائیداداں ضبط یا تباہ کرنا ہر دیہڑے دا وتیرا بن گیا ہے۔ مودی دی ہندوتوا حکومت کشمیری عوام دی آزادی دے عزم کو توڑنے دے واسطے انہاں دی جائیداد ضبط کر کے انہاں دی اپنی سرزمین دے اوتے انہاں کو بیکار اور بے دخل کر رہی ہے۔ اس سلسلے وچ بدنام زمانہ بھارتی ایجنسی NIA سن رام باغ سری نگر اور سویا بگ بڈگام وچ متحدہ جات کونسل دے چیئرمین سعید صلاح الدین احمد دے دو پتراں سعید احمد شکیل اور سعید شاہد یوسف دے ایک مکان اور 2 کنال اراضی ضبط کر کے دی ہے۔ سعید صلاح الدین احمد دے اے دوئے بیٹے دہلی دی بدنام زمانہ تہاڑ جیل وچ قید ہیں۔ انہاں کو 2017 اور 18 وچ غیر قانونی سرگرمیاں دی روک تھام دے کالے قانون UAPA دے تحت گرفتار کیتا سا۔ سعید احمد شکیل سورا انسٹیٹیوٹ میڈیکل سائنس سری نگر وچ بطور سینئر لیب ٹیکنیشین اور سعید شاہد یوسف زرعی یونیورسٹی سری نگر وچ اسسٹنٹ دے عہدے دے اوتے کام کر رہے سے۔ سعید صلاح الدین احمد دے تریے پتر سعید معید یوسف کو بھی کچھ عرصہ پہلا نوکری دے برخاست کر کے دا ہے۔ وہ IT شعبے وچ بطور منیجر فرائض سر انجام دے رہا سا۔ مودی حکومت کی طرف سے کشمیری عوام دی جائیداداں ضبط کرنا سیاسی انتقام دے علاوہ اور کچھ نہیں ہے، جس کا مقصد کشمیریوں کو عظیم اور لازوال قربانیاں تھے مزین تحریک آزادی کشمیر دے دستبردار کرنا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی پرتشدد کاروائیاں دے وچکار کشمیری عوام دے گھراں کو لگاتار تباہ کر رہے ہیں۔ مودی حکومت کشمیری عوام کو انہاں دی زمیناں جائیداداں اور املاک اور نوکریاں تھے محروم کرنے دے اوتے تلی ہوئی ہے۔ جائیداد و املاک دی مسماری اور غیر قانونی ضبطی مقبوضہ جموں کشمیر وچ بھارت کی منظم آبادکار نو آبادیاتی مہم دا حصہ ہے۔ مودی حکومت کشمیری عوام دی تحریک آزادی کو دبانے دے واسطے ہر وحشیانہ حربہ استعمال کر رہی ہے۔ بھارتی ہتھکنڈے مقبوضہ جموں کشمیر دے حریت پسند عوام کو آزادی دے مقصد کسی بھی صورت وچ دور نہیں رکھ سکتے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی حکومت تے ظالمانہ اقدامات تا نوٹس کرنے دے واسطے دنیا کو ہن خواب غفلت تے جاگنا چاہیے۔